بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہوں ڈاکٹر جی ایم چوہدری اور پنجابی سنگت میں تہاڈے نال اور تسیں میرے نال۔ پنجابی سنگت دا اصل جیہڑا وڈا مقصد سی، اوہ ایہہ سی کہ پنجاب اور پنجابی لوک اوہ دنیا چ جتھے وی موجود نیں، اوہناں نوں مختلف قسم دیاں جیہڑیاں خبراں نیں، پنجابی لٹریچر، پنجابی جو ہمارا کلچر ہے، ہماری جو رہتل ہے، ہمارا جو طریقہ کار ہے، ہماری جو رسوم و رواجات ہیں، ہمارے جو جذبات ہیں، ان کے متعلق بتایا جائے۔ تو ایسے طرح اس پنجابی سنگت دے وچ میں اپنے سنگیاں نوں دنیا دے حالات توں باخبر رکھن واسطے جیہڑے بڑے بڑے واقعات دنیا دے وچ ایدھر اودھر ہون گے، میں اوہناں دے متعلق وی دساں گا، تاکہ میرے اوہ پنجابی سنگی جیہڑے صرف پنجابی چینلز ہی دیکھدے نیں، اوہناں نوں وی پتہ لگے کہ کی ہویا۔ تے جناب، اج دا بہت وڈا جیہڑا واقعہ ہے، اوہ ہے جناب، بنگلہ دیش دی حسینہ بھج گئی۔ تو جناب، بنگلہ دیش کی میں بات کر رہا ہوں۔ بنگلہ دیش کی جو وزیر اعظم تھی، حسینہ واجد یا حسینہ شیخ، جیہڑی کہ شیخ مجیب الرحمان دی کڑی سی اور 1974-75 چ جدوں شیخ مجیب الرحمان جیہڑے نیں، اوہناں نوں قتل کیتا گیا، تے اس دوران چونکہ ایہہ ملک توں باہر سی تے اس کر کے ایہدی زندگی بچ گئی۔ نتیجتاً ایہہ واپس بنگلہ دیش چ آئی۔ بنگلہ دیش چ ایہہ وزیر اعظم بنی اور تقریباً چار مسلسل جو حکومت کی ٹرمیں ہیں، اس نے اویل کر لیں۔ لیکن اس نے عوام کے ساتھ جو کیتا، اوہ عوام نوں قبول نہیں سی۔ تے سب توں پہلے طالب علم جیہڑے نیں، یعنی کہ جیہڑے سٹوڈنٹس نیں، اوہ باہر نکلے۔ اوہناں دے کجھ مطالبات سن، لیکن طالب علماں دے مطالبات منن دی بجائے اوہناں نوں ماریا کٹیا گیا، اوہناں تے تشدد کیتا گیا، گولیاں چلائیاں گئیاں، ایون بہت سارے جیہڑے طالب علم نیں، اوہناں دیاں جاناں وی گئیاں۔ ہزاراں دے حساب نال طالب علم یا دوسرے لوک جیہڑے نیں، اوہناں نوں جیلاں چ پا دتا گیا۔ لیکن اک گل یاد رکھن دے قابل ہے کہ جدوں لوک باہر نکلدے نیں اور لوکاں دی جدوں ڈائریکٹ اوہناں دی غیرت نوں چیلنج کر دتا جاندا ہے، عوام دی طاقت نوں جیہڑا چیلنج کر دتا جاندا ہے، تے پھر عوام جیہڑے نیں پچھے نہیں ہٹدے۔ تے اس دا نتیجہ کی نکلیا؟ اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ جناب اعلیٰ، بنگلہ دیش دے وچ دن بدن طالب علماں دا جیہڑا احتجاج سی، اوہ ودھدا گیا اور اس دے نتیجے چ اج جناب اعلیٰ بنگلہ دیش کے جو طالب علم ہیں اور ان کے ساتھ لاکھوں کی تعداد جو عوام تھے، اوہناں جناب اعلیٰ ڈھاکہ، جیہڑا کہ بنگلہ دیش the capital دارالحکومت سی، اوہدے تے مارچ کیتا اور بہت ساریاں سرکاری بلڈنگاں جیہڑیاں نیں، اوہناں تے قبضہ کر لیا۔ ایہناں حالات نوں دیکھدیاں ہویاں بنگلہ دیش دے جیہڑے آرمی چیف سن، اوہناں نے جو حسینہ واجد ہے، اوہناں نوں 45 منٹ the time دتا۔ اوہناں کہیا جی کہ تسیں 45 منٹ دے اندر اندر اپنا بندوبست کر لو، ورنہ پھر مینوں کجھ کرنا پئے گا۔ تے جناب، 45 منٹ دے اندر اندر اوہناں ایہہ کیتا کہ اوہناں جناب اعلیٰ اک آرمی دا ہیلی کاپٹر لیا تے انڈیا بھج گئی۔ تو یہ ایک بہت بڑی بنگلہ دیش کے عوام کے لیے آنکھیں کھولنے کا بھی مقام ہے کہ وہ انڈیا ہی کیوں گئی۔ اوہ جناب، اوہ انڈیا اس کر کے گئی کہ اوہدا پیو وی انڈین ایجنٹ سی تے ایہہ وی انڈین ایجنٹ سی۔ تے بنگلہ دیش دے عوام جیہڑے نیں، 1971 چ اوہدا باپ جیہڑا سی شیخ مجیب الرحمن، اوہدی تے عزت ایس کر کے کیتی کہ اوہنے عوام دے جیہڑے حقوق سی اوہناں دی گل کیتی۔ لیکن بنگلہ دیش دے عوام شاید اس وقت وی ایسٹ پاکستان توں بنگلہ دیش نہیں سن بنانا چاہندے، لیکن شیخ مجیب الرحمن، اوہدے چ انڈیا دی حکومت تے انڈیا دیاں فوجاں نے حملہ کر کے تے ایسٹ پاکستان نوں جیہڑا پاکستان توں الگ کرتا تے بنگلہ دیش بنا دتا۔ بہرحال، اس دی قیمت اج جیہڑی اے شیخ مجیب الرحمن دے خاندان نے ادا کر دتی۔ حسینہ واجد دی حکومت آؤن توں بعد بنگلہ دیش دے مختلف شہراں دے وچ مجیب الرحمن جیہڑا اوہدے بڑے بڑے بت بنائے گئے سن۔ تے اج جناب پوری دنیا نے دیکھیا کہ لوکاں نے اوہ جیہڑے بت نیں اوہناں نوں وڈے وڈے ہتھوڑیاں نال توڑ دتا، بلکہ ایسیاں فوٹیج وی موجود نیں کہ اوہناں جناب اعلیٰ کریناں نال مجیب الرحمن دے جیہڑے بت نیں اوہناں نوں ڈھا دتا۔ تے جناب، جدوں عوام دے جذبات دا خیال نہ رکھیا جائے تے فیر ایہی کجھ ہوندا اے۔ عوام، اگر آپ روسی انقلاب کو دیکھیں تو اس میں بھی جو بڑے بڑے بت ہیں وہ ڈھا دیے گئے۔ پھر اس کے بعد جب یہ کمیونسٹ انقلاب کے خلاف تبدیلی آئی ہے تو اس وقت بھی جو سٹالن یا اور بہت بڑے بڑے کمیونسٹ لیڈر تھے، اوہناں دے وی بت جیہڑے نیں اوہ ڈھا دتے گئے۔ ہن جناب تسی ایہہ کجھ فوٹیج دیکھو، ایہدے چ دیکھو کہ عوام کی کر رہے نیں تے عوام دا غصہ کس طرح ہوندا اے۔ تے ایہہ عوام دا غصہ صرف ایہہ نہیں کہ بنگلہ دیش چ، جس ملک دے وچ وی عوام دے جیہڑے حقوق نیں اوہناں نوں کھادا جائے گا، اوہناں تے قبضہ کیتا جائے گا یا نہ دتے جان گے، تے ہر ملک دے عوام اسے طرح ہی اپنا طرز عمل شو کردے نیں۔ تے دیکھو کہ کتنا اک عبرتناک منظر نیں۔ ایہدے نال ہی میں اجازت چاہنا۔ تسی دیکھیا کہ کتنے خوفناک قسم دے مناظر سن۔ تے تسی میرے چینل نوں سبسکرائب کر لو تے تہانوں اس پنجابی سنگت دے وچ تازہ ترین خبراں تے گلاں دا وی میں دساں گا کہ دنیا چ یا تہاڈے ارد گرد، پنجابیاں دے ارد گرد یا پنجاب دے ارد گرد کی کجھ ہو رہیا۔ تسی میرے چینل نوں فوری طور تے سبسکرائب کر لو، بیل آئیکن نوں ضرور دبایا کرو اور اوہدے تے آل نوں دبایا کرو تاکہ تہانوں میرے جنے وی پروگرام نیں اوہناں دے الرٹ ملدے رہن، تسی میرے پروگرام دیکھ سکو جیسے ہی اوہ اپلوڈ ہوندے نیں۔ ایہدے نال ہی اجازتاں۔ اس طرح دیاں ہور ویڈیوز لئی اس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے اس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔